بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم بن کے او دلاں دا قرار آیا بن کے او دلاں دا قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا بن کے او دلاں دا قرار آیا سارے جگ دا او بن غم خار آیا جیدے آن تے مکے وچ تم پہ گئی جیدے آن تے مکے وچ تم پہ گئی ہوئی روشنی تے تاریکی گئی بی بی آمینہ دامن ٹھارایا بی بی آمینہ دامن ٹھارایا سارے جگ دا او بن غم خار آیا لوکی تک تک سوچ نو پیندے نے سونا مکھڑا ویکھ کے کہندے نے لوکی تک تک سوچ نو پیندے نے سونا مکھڑا ویکھ کے کہندے نے کتے نظر نہ انج دا جمال آیا کتے نظر نہ انج دا جمال آیا سارے جگ دا او بن غم خار آیا سارے جگ دا او بن غم خار آیا جدو بولن لئی لب کھول دائے سونا چون چون موتی رول دائے جدو بولن لئی لب کھول دائے سونا چون چون موتی رول دائے او دا ہر ہر بول کمال آیا او دا ہر ہر بول کمال آیا سارے جگ دا او بن غم خار آیا سارے نبیاں دا سلطان سونا سارے نبیاں دا سلطان سونا سارے جگ دی بنیا جان سونا سارے جگ دی بنیا جان سونا ہے یتیم تے بن سردار
یتیم تے بن سردار آیا سارے جگ داؤ بن غم خار آیا آیا بن الیاس غریباں دا سونا والی جگ دے یتیماں دا آیا بن الیاس غریباں دا سونا والی جگ دے یتیماں دا مسکیناں نوں گل لانا آیا سب دکھیاں نوں گل لانا آیا سارے جگ داؤ بن غم خار آیا بن کے او دلاں دا قرار آیا سارے جگ داؤ بن غم خار آیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار انسان دی زندگی دے تین مختلف پہلو نے انسان دی زندگی دیاں تین کیفیات نمبر ایک انسان دا بچپن نمبر دو انسان دی جوانی تے نمبر تین انسان دا بڑھاپا انہاں تینہ حالتاں وچوں بہترین حالت انسان دی جوانی دی زندگی جوانی دی کیفیت اندر بندہ خوبصورت بھی ہوندہ ہے طاقتور بھی ہوندہ ہے جوانی اندر بندہ خود مختار بھی ہوندہ ہے جوانی چ بندہ سمجھدار بھی ہوندہ ہے اس واسطے کتاب و سنت دا مطالعہ کیتا جائے تے جوانی والی زندگی دی اللہ تعالیٰ نے اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے بڑی اہمیت بیان کی آقا علیہ السلام نے فرمایا روز قیامت اللہ تعالیٰ لوگاں دے قدم جما کے اپنے بندیاں نو 5 سوال کریں نمبر ایک میرے بندے میں تینوں زندگی عطا کی تھی کتھے گزاری کی کر کے گزاری زندگی 50 سال دی سی 60 سال دی سی 100 سال دی سی کیویں گزاری ہن پوری زندگی دا سوال کرن دے بعد اللہ دوسرا سوال کرن گے بھی جوانی عطا کی تھی حالانکہ جوانی بھی تو زندگی ہے مگر اللہ نے جوانی نو اس قدر اہمیت دیتی فرمایا جوانی دیتی سی بندہ کمزور ہے لاچار ہے بے بس ہے بیمار ہے تو پھر تو بندہ ایٹومیٹکلی پرہیزگار بن جائے گا نا تے بچپن دے اندر بندے کو انیاں سہولیات بھی نہیں انیاں سوجھ بوجھ بھی نہیں طاقت بھی نہیں جوانی اندر اللہ تعالیٰ دیئے ساریاں نعمتیں انسان کو اللہ پوچھن گے جوانی کتھے گزاری مال کتھوں کمایا مال خرچ کتھے کیتا علم دیتا سی علم دے مطابق عمل کیتا کہ نہیں کیتا اور میرے بھائیو جنی دیر تک اسی یہ 5 سوالاں دا جواب نہیں دیاں گے اسی قدم نہیں ہلا سکا اے یاد رکھو اے آخرت دا پیپر دے اے دی تیاری کر کے جانی پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روز قیامت اللہ رب العالمین جن خوش نصیب لوگاں نو عرش عظیم دا سایہ عطا کرن گے وہ 7 قسم دے لوگ نے تے انہاں وچوں ایک خوش نصیب اوے جنہیں اپنی جوانی اللہ دی عبادت وچ گزاری اللہ تو ڈر کے گزاری
نوجوان اگر ایمان لے کے آ جان تے پھر اللہ تعالیٰ انہاں دے نام تے قرآن پاک دی پوری سورت نازل کر دیندے نے. سورت الکہف تسی پڑھی ہوئے گی. اللہ تعالیٰ جواناں نو اہمیت دیندے. تے سانو ہی چاہیے کہ اسی اپنی جوانی نو برباد نہ کریے، ضائع نہ کریے، اپنی جوانی دی اہمیت نو سمجھی. اے دن نے اللہ نو منان دے. نبی پاک علیہ السلام نے فرمایا نا بھی جدوں تسی صحت مند ہو، تندرست ہو، جوان ہو، ادو نیکی دے کماں چ بڑھ چڑھ کے حصہ لو، ادو زیادہ صدقہ خیرات کرو. جدو بندہ بیمار ہو گیا، موت دے قریب پہنچ گیا تے ہن کہندا ہے میرا ادھا حصہ فلاں نوں دیا جے، اینا حصہ فلاں نوں دیا جے. آقا فرماندے نے ہن تاں آپ ہی فلاں دا ہو گیا. ہن اینوں پتہ لگ گیا نا بھی میں مٹی دا ہونا نا، ہن مینوں ایندا کی فائدہ. مزہ تے ہے نا جدوں تینوں خود نوں ضرورت ہے، جدوں تیرے طاقت ہمت ہے، خود مختار ہیں، ادو تو اللہ ڈر کے زندگی گزار. اسی واسطے میں آج نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ اور مبارک جوانی دا ذکر تواڈے سامنے کرنا ہے، کیونکہ حضور ساڈے واسطے آئیڈیل نے. اج دے نوجوان اسی ماشاءاللہ اٹھنے ہاں تے نچن والےاں نو اپنا آئیڈیل بنا لینے، گان والےاں نو، اداکاراں نو اپنا آئیڈیل بنایا. او بھائیو ساڈے آئیڈیل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے. اسی سونے نبی نو اپنا آئیڈیل بنایا، کیونکہ اللہ تعالیٰ نے آپ نو ساڈے واسطے بہترین اسوہ بنایا. اور آج سنو کہ آقا علیہ السلام دی مبارک جوانی کیسی سی. آپ دی جوانی دے چند اہم واقعات تواڈے سامنے عرض کرنے نے. گفتگو دا عنوان ہے جوانی میرے حضور کی، رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی جوانی. آؤ ذرا توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. فرمایا دنیا کائنات دے لوگو، تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی انہاں لوگاں واسطے آئیڈیل بنا دیتی ہے، اسوہ حسنہ بنا کے پیش کیتی ہے جڑے لوگ اللہ دی وحدانیت تے ایمان رکھن والے نے، قیامت دے دن تے ایمان رکھن والے، اللہ دا ذکر کرنے والے لوگاں واسطے اللہ نے میرے نبی دی سیرت نو بہترین نمونہ بنایا ہے، میرے پیغمبر دی جوانی نو بہترین اسوہ بنایا ہے. آؤ ذرا توجہ کرے آجے میرے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دی پاکیزہ جوانی، آقا علیہ السلام نے اپنی زندگی کنج گزاری ہے لوگاں دے اندر. پچھلے خطبہ دے اندر میں نبی پاک علیہ السلام دا بچپن تواڈے سامنے بیان کیتا ہے. بچپن ایسا گزریا، آپ دنیا تے اجے آئے نہیں، آپ دے والد محترم پہلے وفات پا گئے، 6 سال دی عمر نو پہنچے تے والدہ ماجدہ دی وفات ہو گئی، 8 سال دی عمر نو پہنچے تے نبی پاک علیہ السلام دے دادا جان محبت کرنے والے جناب عبد المطلب بھی وفات پا گئے. نبی پاک علیہ السلام جناب حضرت ابو طالب اپنے چچا دے حضرت محترم کفالت دے اندر آگے نے. چچا نے شفقتاں فرمائیاں، ہر معاملے دے اندر نبی پاک علیہ السلام دا ساتھ دیتا، میرے پیغمبر دی دیکھ بھال کی تھی.
آپ جدوں تجارت واسطے دوسرے ملکاں دے اندر جاندے نبی پاک علیہ السلام نو بھی نال لے کے جاندے اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ہن دنیا تے آپ دی ماں بھی کوئی نہیں آپ دا باپ بھی کوئی نہیں میرے پیغمبر اپنے چچا دی کفالت دے اندر پرورش پاندے پینے جوانی دیاں سیڑھیاں چڑھ دے پینے اللہ اکبر غور کرے آجے فیصلہ بادیا میں تمہیں جوانی گزار دے پیاں کوئی 30 سالاں دا ہو گیا کوئی 40 سالاں دا ہو گیا تے کوئی 25 سال دا کڑیل جوان بیٹھا ہویا ہے اسی اپنی جوانی تے بھی غور کریے تے سونے نبی دی جوانی تے بھی غور کریے پہلے نمبر تے گل سنیا جے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اینج کر کے میرے نبی کوہ صفا تے چڑھ گئے نے تے مشرکین مکانو میرے پیغمبر نے جمع کر لے آئے فرمایا مکے والے ہو میں آج تواڈے نال ایک بڑی ضروری بات کرنا چاہنا وا بڑی پتے دی گل کرنا چاہنا ہن مکے والے جمع ہو گئے مرد بھی آ گئے عورتاں بھی آ گئیاں بچے بوڑھے جمع ہو گئے نے تے نبی پاک علیہ السلام نو کہن لگے سونے ہو کی کہنا چاہندے ہو تے آقا فرماندے نے مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے 40 سال دا عرصہ گزاریا ہے تے 40 سالاں دے اندر دسو نا مکے والے ہو تسی مینوں کیسا پایا ہے امانت دار پایا یا خیانت کرنے والا پایا سچ بولن والا پایا یا غلط بیانی کرنے والا پایا دسو مکے والے ہو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا ہے فیصلہ بادیا 1-2 دن یا 4 دن دی گل نہیں پیوندی ہفتے دی گل نہیں مہینے دی گل نہیں 1 سال دی گل نہیں میرے پیغمبر نے 40 سال دا چیلنج کر دیتا ہے مکے والیاں دے سامنے جوانی ہوئے تینج دی ہوئے سیرت ہوئے تینج دی ہوئے کردار ہوئے تینج دا ہوئے میرے پیغمبر نے 40 سالہ جوانی پیش کیتی ہے اللہ اکبر اپنی عمر پیش کیتی ہے اینا 40 سالہ دے اندر یار 25 سال جوانی دی عمر میرے پیغمبر علیہ السلام دی اللہ اکبر فیصلہ بادیو اسی بھی جوان بیٹھے ہاں کیا ساڑھے اندر کوئی انج دا جوان خیوے جڑا اپنے محلے چ کھڑا ہو کے کہہ چھڑے کہ میں تواڈے اندر 5 سال جوانی دا عرصہ گزاریا آئے دسو محلے والے ہو میری جوانی کیسی گزری میں تواڈے اندر 10 سال دا عرصہ گزاریا ہے دسو میرے 10 سال کیسے گزرے نے تے سچی گالے فیصلہ بادیو بیگانے تے بیگانے رہ گئے ساڑھے اپنے ساڑھی زندگی دیاں لسٹاں لے کے آ جانگے ایتھے بھی دغا کیتائی ایتھے بھی فراڈ کیتائی ایتھے بھی زیادتی کیتیو مگر میں قربان جاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مکے والیاں دے سامنے فرمایا لوگوں میں 40 سال گزارے تو آٹی اندر دسو نہ 40 سال اندر مینوں سچا پایا ہے یا مینوں جھوٹا پایا ہے دسو مکے والے ہو حضرات محترم انج دا کردار اپنایا میرے پیغمبر نے انج دی سنی زندگی گزاری میرے پیغمبر نے اللہ اکبر مکے والے جننے جمانے کوئی بندہ میرے پیغمبر دے کردار تے انگلی نہیں اٹھا سکیا بلکہ ہر بندہ بیک زبان بولیا سونیا اساں تانوں جدوں وی ویکھیا اے امانت دی پاسداری کردیاں ویکھیا اے جدوں وی ویکھیا اے اسی تانوں سچ بولدیاں ویکھیا اے میرے پیغمبر دا تے لوگاں نے لقب ہی صادق الامین رکھیا سی کہ انہاں جدوں بولیا سچ بولیا جدوں کیتی امانت دی پاسداری کیتی ایڈی سونی جوانی میرے پیغمبر نے گزاریے اللہ اکبر لہذا ویر جی اسی بھی انج دیاں جوانیاں گزاریے اسی بھی انج دی سونی اپنی سیرت بنا لئیے اللہ اکبر اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں جو نبیوں کے سردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں
کردار کی باتیں کرتے ہیں واللیل کہیں والشمس کہیں والفجر کہیں پر فرما کے والشمس کہیں واللیل کہیں والفجر کہیں پر فرما کے والفجر کہیں پر فرما کے قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں کردار کی باتیں کرتے ہیں اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر دی ساری زندگی تو آڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے فیصلہ بات دے میری ملت دے نوجوان ساتھیو توجہ کرے آج دا میرا بیان نوجوانہ واسطے بالخصوص ہے حضرات محترم توجہ کرے میرے پیغمبر نے انج دی پاکیزہ جوانی گزاری ہے انج دی خوبصورت جوانی گزاری ہے آپ فرماندے نے لوگوں دور جہالت دے اندر بھی میرے پیغمبر نو اللہ نے انج محفوظ فرمایا ہے حالہ عرب دا وطیرہ ایسی کہ عرب دے اندر شراب کھلے عام چلدی سی زنا کاریاں بڑیاں عام سن عرب دے اندر اللہ اکبر دنگا فساد بڑا عام سی عرب دے اندر خون ریزی بڑی عام سی عرب دے اندر کسی دی عزت دی کوئی پاسداری نہیں سی ہنڈا کردی بڑی عام سی جس معاشرے اندر میرے پیغمبر نے آنکھ کھولیے اے معاشرہ بگڑیا پیاسی اللہ فرما دینے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر دی بے ست تو پہلا اے معاشرہ جڑا ہے گمرائی دی دل دل چ ڈگا پیاسی ضلالت دے گڑے وچ ڈگا پیاسی انہاں لوگاں نو شعور ہی نہیں سی زندگی گزارن دا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس معاشرے دے اندر اک کھولی مگر اس معاشرے چ رہن دے باوجود میرے پیغمبر نے زندگی اندر کدی شراب نو ہاتھ نہیں لایا کدی میرے پیغمبر نے کوئی برا کام کوئی بدکاری والا کام نہیں کیتا کدی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ اکبر کوئی بے حیائی والے کام میں حصہ نہیں لیا کدی میرے پیغمبر نے موسیقی والیاں اللہ اکبر محفلاں اٹینڈ نہیں کیتیاں کدی ڈھول ڈمکے والیاں محفلاں اٹینڈ نہیں کیتیاں تے میرے پیغمبر اعلان نبوت تو ہی پہلا کدی بتاں دا طواف نہیں کیتا کدی غیر اللہ دی پوجا نہیں کیتی کدی غیر اللہ دے نام تے ذبح نہیں کیتا جبکہ مکے والے اللہ دے گھر بیت اللہ دا برہنہ ہو کے طواف کریا کرتے سن مکے والے بتاں دے نام تے چڑھاوے دیا کرتے سن میرے پیغمبر نو اللہ نے شروع دن تو محفوظ فرمایا انہاں چیزاں تو بلکہ ایک روایت دے اندر آندا ہے سیرت ابن شام والیاں نے لکھیا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ اپنے چند دوستاں دے نال مل کے ایک سردار دی شادی اندر شامل ہو گئے اس شادی دی اندر شراباں چل رہیاں سن اس شادی دی اندر موسیقی دا پروگرام چل رہا سی آقا فرماندے نے مینوں دوست مجبور کر کے لے گئے اوتھے تے ماحول ہی بڑا بگڑیا ہویا سی میں اس ماحول تو ویسے ہی بیدار سی آقا فرماندے نے مینوں پتہ ہی نہیں لگیا کدوں میری اکھ لگ گئی میں سو گیا مینوں پتہ ہی نہیں رات کی ہوندا رہیا ہے میری اکھ ہی ادوں کھلی اللہ دی طرفوں جدوں یہ سارا پروگرام ختم ہو گیا یعنی اللہ تعالیٰ نے میرے پیغمبر دیاں انج حفاظتاں فرمائیاں نے ایک روایت اندر آندا ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ماحول ویکھ کے بے ہوش ہو گئے سن کہ اللہ دے نبی اٹھے ہی ادوں اللہ دے نبی بیدار ہی ادوں ہوئے جدوں یہ چیزاں ختم ہو گئیاں نے کیونکہ اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو امت دا رہبر بنانا سی امت دا لیڈر بنانا سی آپ دا اسوہ امت واسطے طریقہ بنانا سی آپ دے طریقے دو امت واسطے آئیڈیل بنانا سی اللہ نے میرے پیغمبر نو انج دی کسے خرافات تے اللہ اکبر ملبوس ہون ہی نہیں دیتا
انج دی کسے خرابی دی اندر نبی پاک نو اللہ تعالیٰ نے آن ہی نہیں دیتا نبی پاک علیہ السلام فرمایا کرتے سن اللہ تعالیٰ نے میں نو بچپن جوانی دی عمر دی اندر بھی ان خرافاتوں محفوظ کر کے رکھے آئے اپنی حفاظت دے اندر لے کے رکھے آئے اللہ اکبر حضرات محترم اے نبی پاک علیہ السلام دی پاکیزہ جوانی ہے تے ساڑھے جوانہ دا حال تے ساڑھے سامنے ہے نا یوں جوانی چڑھے آئے تے بس پھر فلماں شروع ہو گئیاں یوں جوانی چڑھیا تے شراباں شروع ہو گئیاں یوں جوانی چڑھیا والدین دی خواہش وے اسی پتر پال دے پیاں جوان ہوئے گا ساڈا سہارا بنے گا اے شرابی بن گیا والدین چاندے نے جوان ہوئے گا سانو سنبھال لے گا اے بڑا ہو کے جواری بن گیا والدین پال دے پینے اے جوان ہوئے گا تے ساڈا دستو بازو بن جائے گا اے جوان ہو کے ڈکیٹ بنیا تے والدین نو بھی رولن لگ پہ آئے اوے حضرات محترم میرے جوان بھائیو میں تہاڈا ویر تانوں نصیحت دے طور تے کہندا پیا واں جوان ہو کے اپنے والدین نو ذلیل نہ کریا کر تینوں نہیں پتا جس باپ دا جوان بیٹا ٹیکا لا کے فٹ پاپ تے ڈگا ہوئے او دے دل تے کی گزردیاں نہیں تینوں نہیں پتا جس ماں دا جوان پتر اللہ اکبر نشے دی حالت تو کے مجمع دے اندر ڈگا پیا ہوئے تے گالیاں دیندا پیا ہوئے اس ماں دا سینہ پھٹ جاندا ہی اپنے والدین نو ذلیل نہ کریا کر اپنی جوانی نو سنبھال کے رکھو سونیا اپنی جوانی نو سونا تے خوبصورت بنا لے میرے پیغمبر السلام نو اللہ نے بڑی سونی جوانی عطا کیتی ہے اللہ اکبر حضرات محترم تسی کہو کہ لو جی جوانی دی عمر دے اندر ہی اگر یہ کام نہیں کرنے تے کرنے کدوں نے اوے سونیا دو گلاں دین اندر رکھ نمبر ایک پتہ ہی اے جوانی تو انڈانی ہے کہ ہڈانی بھی ہے کہ نہیں انڈانی اے جوانی تیری اللہ اکبر گزرنی بھی ہے کہ نہیں گزرنی پتہ نہیں اگلی سانس نے آنا بھی ہے کہ نہیں آنا کوئی پتہ نہیں لگنا کیڑے ویلے موت دس نے آ جانا ہے لہذا اپنی جوانی نو اچھا گزار اللہ دی تابعداری اندر گزار دے تے نمبر دو یاد رکھ تینوں مان ہوئے گا اپنے حسن تے تینوں مان ہوئے گا اپنی طاقت تے تینوں مان ہوئے گا اپنے جمال تے اوے بڑے بڑے حسین و جمیل تے بڑے بڑے طاقتور پہلوان مٹی اندر مٹی ہوئے پہنی اے جوانیاں صدا نہیں ہو رہنیاں اے طاقتاں صدا نہیں ہو رہنیاں اس مجلس دے اندر بیٹھے میرے سفید داڑیاں والے بزرگاں نو پوچھ لے کدی انہاں نو اپنی جوانی تے بڑا مان ہویا کردا سی اے بندے نو بندہ نہیں سی جان دے اج ہڈیاں کمزور ہو گئیاں نے کلیاں ٹر کے آیا بھی نہیں جاندا مسجد دے اندر تے کلیاں بہ کے کہندے نے یار جوانیاں تے ایویں ضائع کر لیاں نے ویر تیرے کول جوانی دی نعمت موجود ہے اس جوانی دی قدر کر سونیا اللہ اکبر بندے کہندے نے لو جی مولوی جی میں سونا ہی بڑا واں میں حسین ہی بڑا واں دنیا میرے تے مردی بڑی ہے اللہ اکبر اوے سونیا پہلی گل یاد رکھ اے حسن ہمیشہ نہیں رہنا اس چہرے تے وٹ پہ جانے نہیں اس جوانی نے ٹال جانا ہی تے دوجی گل دے اندر رکھ اوے تو کڈا حسین و جمیل ہے میرے پیغمبر تو ود کے تے اللہ نے کسے نو سونا بنایا ہی کوئی نہیں میرے نبی تو ود کے تے اللہ نے کسے نو جمال عطا کیتا ہی کوئی نہیں مگر میرے پیغمبر دی جوانی پرہیزگاری والی جوانی میرے پیغمبر دی جوانی حیا والی جوانی میرے پیغمبر دی جوانی غیرت والی جوانی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ عرب دی کواری لڑکی اندر بھی ایڈا حیا نہیں سی پایا جاندا جنہ حیا نبی پاک دے اندر پایا جاندا سی اللہ اکبر میرے نبی اتنے حیادار سن اللہ نے بڑی سونی جوانی عطا کیتی سی بعد روایات دے اندر آندا ہے نبی پاک علیہ السلام انج پھل دے پھول دے سن ایک بچہ جنہ مہینے دی اندر پھل دا پھول دا ہے اللہ دے نبی ایک دن اندر انی نشو نما پکڑیا کر دے سن اللہ اکبر کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دیں یا الہ جان دیں
کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دے روز محشر جو رب نو منا جان دے اس دی زلفاں نو واللیل آنکھیں خدا جس دی زلفاں نو واللیل آنکھیں خدا والقمر کے پشانی تے رخ والضحا والقمر کے پشانی تے مکھ والضحا نات خانہ خطیباں دے وس وچ دیاں نات خانہ خطیباں دے وس وچ دیاں اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے سائیں دے دربار آلہ دی کیا بات ہے جتھے تل دین اوقات تے ذات ہے بام حبشہ چوں بکدا غلامہ ونجے بام حبشہ چوں بکدا غلامہ ونجے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے سائیں دے یاراں دی شان دسدا ونجاں ہو گیا کا تو قربان دسدا ونجاں بس نبی دے اشارے دی دیر ہوندیا بس نبی دے اشارے دی دیر ہوندیا ہر صحابی تن من لٹا جان دے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا الہ جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جان دے اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے پیغمبر دی پاکیزہ جوانی نبی پاک دی مبارک جوانی دا ذکر کر رہے ہیں ماں ایتھے پتہ ہے کی ہوندہ ہے والدین محنت مشقت دے نال بیٹا پال دینے بیٹا جوان ہویا ہونوں چاندے نے سانوں سنبھالے گا ساڈا سہارا بنے گا مگر یہ جویں جویں جوان ہو رہا ہے والدین تیوں نہیں بہتا بوجھ بندا جا رہا ہے جویں جویں جوان ہو رہا ہے والدین نو زیادہ پریشان کردا جا رہا ہے جوانی چڑھیا اللہ اکبر کالج نو جان لگا ابا جی میں نو 70 موٹر سائیکل دی چاہی دا میں نو 125 چاہی دا ہے ابا جی میں نو چھوٹی گڈی نہیں چاہی دی میں نو وڈی گڈی چاہی دی ہے ابا جی میں نو کڑی جناب 2000 والی نہیں چاہی دی کم از کم 20,000 والی چاہی دی ہے میں نو لباس 3000 والا نہیں چاہی دا میں نو لباس 10,000 والا چاہی دا ہے جیویں جیویں سیڑھیاں چڑھتا پیا جوانی دیاں ہو جو والدین تے مزید بوجھ بندا جاندا ہے 25 سال دا ہو گیا ہے 30 سال نو پہنچ گیا ہے تے باپ کہندا پتر کچھ کمان دیاں بھی سوچ لے کوئی سانو سنبھالن دیاں بھی سوچ لے کہن لگا ابا میں اپنیاں پڑھائیاں کراں میں اپنیاں جناب ٹشن بازیاں کراں کہ میں توانو سنبھالن والا بن جاں میرے کولوں نہیں سنبھالے جاندے انہاں نے 4-5 پتر
پتر سنبھال لے. انہیں جوان ہو کے کبو نہیں سنبھالیا, انہیں جوان ہو کے اپنی امی دی دیکھ بھال نہیں کی تھی. کہندا جاؤ اپنے اپنے کام کرو. اللہ اکبر. مگر نبی کریم علیہ السلام دی جوانی میرے پیغمبر اپنے چچا ابو طالب دی کفالت دے اندر نے تے 15 سال دی عمر اندر نبی پاک علیہ السلام مکے دیاں جناب پہاڑاں تے بکریاں چرایا کردے سن مزدوری دے طور تے. میرے پیغمبر جوانی چڑے نے, پہلی سیڑھی تے قدم رکھے آئے تے میرے پیغمبر نے اپنا تے اپنے گھر والیاں دی ذمہ داری سنبھال لئیے. اللہ دے نبی بکریاں چرا چرا کے اللہ اکبر اپنا بھی گزارا کر دے تے اپنے گھر والیاں واسطے بھی کچھ نہ کچھ لے کے آندے. اوے جوان تو بھی جوانی چڑھے آئے, والدین نو ذلیل نہ کر, والدین دا بوجھ اٹھان والا بن جا, اپنے والدین نو تکے نہ مار, والدین نو سینے لان والا بن جا. نبی پاک علیہ السلام اپنے چچا دی قبیلداری ویکھ کے, اپنے چچا دیاں ذمہ داریاں ویکھ کے وقت دے نال ہی محنت مزدوری میرے پیغمبر نے شروع کر دیتی. حالانکہ مکے دے سرداراں دے پتر نے, مکے دے نواب کرانے نال تعلق ہے, مگر میرے پیغمبر نے نہیں. ساڈے جواناں دے ابا کہندا پتر تینوں فروٹ دی ریڑھی نہ لا دے, میری پرسنالٹی ساری خراب ہو جانی ہے. پتر میں تینوں رکشا نہ لے دیا, میں ہوں رکشا چلاندا پھراں, مینوں فلان چاہیدا فلان چاہیدا. پتر اس قابل بھی پہلے بننا ہے بھی فلان چاہن واسطے, پہلے محنت کر کے اس قابل بھی بننا ہے کہ نہیں بننا. یا شروع دن تو تینوں محل اندر بٹھا دیتا جائے گا تے تینوں جہاز تے چڑھا دیتا جائے گا. یاد رکھ محنتاں کرن نال کوششاں کرن دے نال منزلاں ملیا کردیاں نے. گھر بیٹھیاں ستیاں نو منزلاں نہیں ملدیاں. جنہاں نے 1 بجے ستیاں اٹھنا ہے انہاں نو کی ملنا ہے؟ ساری رات موبائل تے گزرنی ہے تے دن نو جناب زور ویلے بھی ستیاں نہیں اٹھنا تے پھر تانوں منزلاں ملن گیاں. نبی پاک علیہ السلام نے چڑھتی جوانی دی اندر ہی بکریاں چرانیاں شروع کر دیتیاں. صحیح بخاری اندر لکھے آئے, آقا فرماتے نے جتنے نبی دنیا تے آئے اللہ نے سارے نبیوں کو بکریاں چران دا کام لے آئے. اللہ اکبر. بکریاں چرانا ذرا مشکل کام میں, چھوٹے جانور نے. پھر بکریاں دی عادت جناب منتشر ہو جانا, کدی ادھر نو دوڑ جانا کدی ادھر نو دوڑ جانا. اللہ نے انبیاء کو یہ کام لے آئے جنہ اپنی امت نو سنبھالنا ہے, پہلے بکریاں سنبھال کے تجربہ کر لین. اللہ اکبر. نبی پاک علیہ السلام فرماتے نے سارے انبیاء کو اللہ نے بکریاں چروائیاں نے, میرے پیغمبر بھی بکریاں چار دے رہے نے. اللہ اکبر. محنتاں مزدوریاں کر کے اپنا پیٹ بھی پالیا تے گھر والیاں دی کفالت بھی کیتی ہے. پتر انج دا ہوئے نا ویر جی تے برادری بھی عزت دیندی ہے, گھر والے بھی عزت دیندے نے, رشتہ دار بھی ویکھ کے کہندے نے یار بڑا ذمہ دار نوجوان ہے. جوں جوانی چڑھے آئے اپنے باپ دی ذمہ داری سنبھال لئی, اپنی ماں دی کفالت شروع کر دیتی ہے. تے جدوں بندہ نکما بن جائے جوانی اندر پھر بندے تانے مار کے کہندے نے 35 سالاں دا ہو گیا ہے اجے بھی ابا جی دیاں محنتاں تے گزارا ہے, 40 سالاں دا ہو گیا ہے اجے بھی گھر بیٹھا ہویا نکمیاں دی طرح. ہوئے جوان بھائیو, نبی پاک علیہ السلام دی جوانی محنتاں والی, مزدوریاں والی, کمائیاں کرنے والی جوانی. اللہ اکبر. اگے لے کر کے چلنا پھر نبی پاک علیہ السلام حضرات محترم جوانی کیسی خوبصورت میرے پاک پیغمبر نے گزاری ہے. اللہ دے نبی چڑھتی جوانی اندر ایڈے دلیر سن, میرے پیغمبر اتنے شجاعت تے پیکر سن. حضرات محترم ساڈے کئی نوجوان 25 سالاں دے نے. اللہ اکبر. چونٹیاں تو کھڑے ڈری جاندے ہوندے نے, بلیاں تو کھڑے ڈری جاندے ہوندے نے. یہ بھی قادی جوانی ہے, جوانی نبی پاک علیہ السلام دی. جاؤ الرحیق المختوم پڑھ کے ویکھو, سیرت رحمت للعالمین پڑھ کے ویکھو, سیرت ابن ہشام پڑھ کے ویکھو. اللہ اکبر. نبی پاک دی سیرت دیاں کتاباں دا مطالعہ کرو. اللہ دے نبی اجے 15 سال نو پہنچے نے تے مکے دے اندر مشرک مکے دے اندر مکے دے سرداراں دے نال ایک قبیلے دی جنگ لگ گئی جنوں جنگ فجار کیا جاندا ہے. اللہ اکبر. مقابلہ ہو رہا ہے. اس جنگ دے اندر اہل مکہ اور بنو قریش حق دی اوپر سن تے نبی پاک علیہ السلام نبی پاک علیہ السلام نے اپنے چچاواں دے نال مل کے جنگ فجار دے اندر
15 سال دی عمر دے اندر حصہ لیا جا کے اللہ دے نبی تیر بنا بنا کے کمان تیار کر کر کے اپنے چچاواں دے سپرد کر دے. میرے پیغمبر نے اپنے ہوش و حواس دے اندر اس جنگ دے اندر حصہ لیا اور مقابلہ کیتا ہے دشمناں دا. حضرات محترم نبی پاک علیہ السلام 15 سال دی عمر اندر ایڈے دلیر انسان سن, ایڈے شجاعت دے پیکر سن کہ اللہ دے نبی گھبرائے نہیں, میرے پیغمبر پریشان نہیں ہوئے. نبی پاک علیہ السلام نے بزدلی نہیں وخائی معاذ اللہ. اللہ دے نبی دلیر باپ دے دلیر بیٹے سن, شجاعت والے دادے دے شجاعت والے پوتے سن, سردار قبیلے دے سردار جوان سن. 15 سال دی عمر اندر 15 سال دی عمر کڈی عمر ہوندی ہے. 15 سال دی عمر نو تے ماں باپ دے سہاریاں دی بڑی لوڑ ہوندی ہے. میرے پیغمبر دی والد محترم بھی نہیں, آپ دی والدہ محترمہ بھی نہیں, چچا دی کفالت دے اندر نے تے اللہ دے نبی بڑھ چڑھ کے حصہ لیا اس لڑائی دی اندر. اللہ اکبر, کیونکہ نبی ہم پاک ہمیشہ حق نال کھڑے ہو جایا کردے سن, ہمیشہ حق دا ساتھ دیا کردے سن. اگلی گل سننا, اسی جوان ہو جانے ہاں تے اسی لوکاں نال خیر خائی تے کی کرنی ہے, اسی لوکاں نو لٹن لگ پینے ہاں, لوکاں نال سینہ دوری کرن لگ پینے ہاں. جنوں ویکھیا تھپڑ مار لیا, جنوں ویکھیا گالاں کڈ لیاں. میں ویکھ کے حیران ہونا, دن رات سفراں دے اندر رہنے ہاں تے میں ویکھنا معاشرے دے اندر حضرات محترم جن سٹوڈنٹ طبقہ ہے میرے احباب اے بھائی نے, میں ایک نصیحت کراں گا, اللہ نے جوانیاں دتیاں نے تے لوکاں نو پریشان نہ کریا کرو. رستیاں دے اندر میں کئی مرتبہ ویکھیا اے 4-5 لڑکے جناب سٹوڈنٹ موٹر سائیکلاں لے لین گے تے جان کے گڈیاں والے نو پریشان کرن لگ جان گے, کدی بساں والے نو اتار کے مارن لگ جان گے, کدی بیٹیاں بہناں نال بدتمیزیاں کرن لگ جان گے. نہ سونے اپنی جوانی نو برباد نہ کر, اے نہ گندے کماں تے جوانی نہ لا. اس جوانی دی اندر خدمت خلق دا کام کر, اس جوانی دی اندر اللہ اکبر لوگو اللہ تعالی دی مخلوقات دی خدمت دا کام کرو, مظلوماں دی مدد دا کام کرو اس جوانی اندر. اوے جوانا اپنیاں جوانیاں بیبیاں پیچھے نہ کھپا دے, اپنیاں جوانیاں بیلیاں پیچھے نہ کھپا دے, اپنیاں جوانیاں شراباں تے بدماشیاں چ نہ کھپا دے, اپنیاں جوانیاں اللہ دے دین واسطے صرف کر دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دور جہالت دے اندر میں ایک معاہدے دے اندر شامل ہویا, معاہدۃ الفضول دے اندر میں شامل ہویا وا. اللہ اکبر ذات محترم, اس معاہدے اندر شامل ہونا مینوں سرخ اونٹاں نالوں بھی زیادہ بہترین لگدا ہے. اج بھی انج دا کوئی معاہدہ لبے نا تے میں ضرور اس معاہدے دا حصہ بن جائیں گا. معاہدہ پتہ ہے کی ہویا, مکہ مکرمہ دے اندر لوگ دوسرے ملکاں تو آندے تجارت دی غرض دے نال. اللہ اکبر, ایک بندہ غالباً شام دے علاقے دا یا کسی اور علاقے دا بندہ آیا, وہ تجارت دی غرض نال آیا. مکے دے اندر کسی بندے نال اوندا سودا طے ہو گیا, اونے تجارت دا سامان لے لیا تے پیسے دین دی واری ویر گیا. اونے کہ پردیسی میرا کی انہیں وگاڑ لینا ہے. اللہ اکبر, اونے کئی لوگاں نو جا کے کیا مگر کوئی بندہ اندے نال نہ ٹریا. وہ ایک پہاڑ اتے چڑھ کے شیر پڑھن لگ گیا, ایندا مکے والے میرے نال زیادتی ہوگی تواڈے شہر اندر تے کوئی بندہ نہیں مکے اندر جڑا مظلوم دی مدد واسطے کھڑا ہو جائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چچا جمع ہوئے نا تے اللہ اکبر انہاں نے گھر دے اندر ایک میٹنگ بلا لئی. ایتھے ایک معاہدہ طے ہویا کہ اج دے بعد اسی ایک تنظیم نو جناب اللہ اکبر ایکٹیو کرنے ہاں کہ جدے نال زیادتی کیتی جائے گی اسی انہوں بدلہ لے کے دیاں گے, جدا حق ماریا جائے گا انہوں حق واپس لے کے دیاں گے. آقا فرماندے نے اللہ دی رحمت دے نال میں چڑھدی جوانی اندر اس معاہدے دا بہترین رکن قرار پایا وا, اس معاہدے اندر میں بھی شامل ہویا وا تے او معاہدہ مینوں ایڈا عزیز ہے. حالاں دور جہالت وچ ہویا ہے, نبوت دے اعلان تو پہلے ہویا ہے اور مشرکین مکہ نے معاہدہ کیتا ہے. آقا فرماتے نے اس معاہدے اندر میں شریک ہویا تے مینوں ایڈا پسند ہے معاہدہ کیونکہ مظلوماں دی مدد والا معاہدہ ہے, غریباں دی مدد والا معاہدہ ہے. اللہ اکبر, نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو اللہ نے تانوں طاقت دتی ہے,
تے جناب ظلم کرن والے نو بھی روکنا ہے تے جڑا مظلوم ہے او دی مدد واسطے بھی کھڑا ہو جانا ہے مگر ساڈا معاشرہ بڑا عجیب ہے اسی مظلوماں دے نال نہیں کھڑے ہوندے بلکہ ظالماں دے نال کھڑے ہو جانے ہاں او بندہ سی نا اویا چوک چوں ایک بندے غریب نو ٹھڈے مارے لتاں ماریاں گالاں دتیاں تو غریب کہن لگا چوری جی زیادتی کیتی جے میں تھانے جاواں گا آندا جا پراں تیری سننی کنے میرے خلاف جائیں گا تو انہوں نے کہا چوری جی پورے محلے نے ویکھیا میں جاواں گا تہاڈے خلاف چوری ٹور گیا تکبر اندر نے سارے نو جا کے پوچھیا بھی چلو یار میرے نال مینوں ویکھیا جے کڈی زیادتی ہوئی میرا سر پھاڑ دیتا مینوں تھپڑ مارے مینوں ٹھڈے مارے کہندے نا بھائی اسی نہیں جانا تہاڈے سامنے ہوئی یار نہیں اسی نہیں جانا اسی نہیں تیرے کماں چانا او بیچارہ کلا تھانے روندا ٹر گیا اوتھے ویکھیا تے سارے بازار والے چودھری دے نال کھڑے ہوئے ظالموں میں زیادتی ہوئی اے دے نال کھڑے ہو اگوں جواب ملیا کل نوں کوئی مسئلہ بنیا توں کیڑا کام آنا چوری کام آئے گا اچھا میں ویکھاں گا جدوں اللہ دی عدالت تے چودھری تواڈے کام آئے گا اے جڑے چودھریاں تے تانوں مان ہے نا اے لبنے بھی نہیں تانوں اوتھے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام دی پاکیزہ جوانی آقا علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایسی جناب ایسے معاہدے دے اندر شراکت کی تھی جڑی غریبہ مسکینہ محتاجاں ضرورت مندہ اور جناب مظلومہ دی مدد واسطے معاہدہ کیتا گیا ہے اے نبی پاک دی جوانی ہے تسی بھی اپنی جوانی کسے کار خیر والے کام میں چلا لو تسی بھی اپنی جوانیاں آؤ میں اہل حدیث یوتھ فورس دا کدنا چوکی دارا میں تنوں دعوت دینا فیصلہ بادی ہو جوانو اہل حدیث یوتھ فورس سلفی معاہد نوجوانہ دی سب تو بڑی تنظیم پاکستان دی آؤ اس پلیٹ فارم تے کٹھی ہو وہ آپ اللہ دے دین دا کم کریے رل مل کے جوانوں اپنی جوانیاں اللہ دے دین واسطے وقف کریے میرے پیغمبر دی جوانی کنی مبارک ہے پھر اللہ دے نبی جوانی دی اندر ساڑھے جوان جویں جوان ہوندے نے ان جو کمڑیاں بہتیاں مارن لگ پیندے نے جویں جوان ہوندے نے ان جو ندیاں کلاں ختم ہوندیاں جاندیاں نے تے میرے پیغمبر جوانی چڑھے اللہ نے انج حکمت عطا کیتی انج بصیرت عطا کیتی انج اللہ نے رحمتاں آپ دے کیتیاں نے آقا علیہ السلام دی جوانی کیسی ہے حضرات محترم مشرکین مکہ نے بیت اللہ دی تعمیر دا کام شروع کیتا ہے بیت اللہ تعمیر کیتا جا رہا ہے تے مشرکین مکہ نے اپنا رزق حلال جڑا محنت والا کمایا ہویا اللہ دے گھر بیت اللہ تے لگایا حرام دا پیسہ نہیں لگایا اللہ دے گھر تے اللہ اکبر انج کر کے جناب اللہ دا گھر تعمیر ہو گیا تے جدوں حجر اسود نو نصب کرن دی واری آئی اودوں مشرکین مکہ دے قبیلے اندر لڑائی شروع ہو گئی ہر قبیلے دا سردار کہندا ہے ساڈا حق بندا ہے اسی اینو اللہ اکبر نصب کرانگے اگر دوسرے قبیلے دا سردار کہندا ہے ساڈا حق بندا ہے حتیٰ کہ جناب ایک کشمکش بڑھتی چلی گئی تلواراں نکل آئیاں تے جناب ڈر لگن لگ گیا کہ خون ریزی ہو جائے گی ایک بزرگ اگے ودیا ہونے کہ یار لڑن دی لوڑ کوئی نہیں میں ایک فیصلہ کراں کر تسی مان لو کی فیصلہ کرنا چاندی ہو کہندی انج کرنے ہاں کل جڑا سب تو پہلے اللہ دے گھر وچ داخل ہوئے گا اس دروازے وچوں انٹر ہو جائے گا او دے ہاتھ اپاں فیصلہ چھڑ دیاں گے او نہ کہ جی سانو منظور ہے اللہ دیاں قدرتاں تے رب دیاں رحمتاں حضرات محترم دن چڑھیا تے میرے پیغمبر کڑی الجوان نے اللہ دے اے سونیا ساڈے جوان ادھی رات تک فلماں ویکھدے نے تے مسجد دا نماز دا فکر ہی کوئی نہیں ہوندا اللہ دے نبی صبح سب تو پہلے مکے والیاں وچوں اللہ دے گھر بیت اللہ وچ داخل ہوئے نے جوانی ایڈی سونی میرے نبی نے گزاری ہے اجے نبوت دا اعلان بھی نہیں کیتا پر اللہ دے گھر نال میرے نبی دا پیار انج پیا ہویا ہے انج محبتاں پیاں ہوئیاں نے نبی پاک علیہ السلام بیت اللہ چ سب تو پہلے داخل ہو گئے ہو نہ کیا جی اے تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو پہلے آ گئے نے اللہ اکبر تے سارے مکے والےاں نے کہا
اے تے جوان صادق بھی ہے اے تے جوان امین بھی ہے اے تے سانو کوئی اعتراض نہیں اللہ اکبر وگرنا ساڈے ارگا کوئی ہوندا تے دوسرے قبیلے نے کہنا سی اینو جاننے اسی چنگی طرح اس قبیلے نے کہنا سی اے تہاڈا منڈا سی اینو چنگی طرح جاننے دے کارنامے دا پتہ ہے سارے مکے والیاں دے قبیلے کہن لگے اے تے جوان صادق بھی ہے اے تے امین بھی ہے اے تے بڑا سونا نوجوان ہے جو فیصلہ کرنا چاہے اسی اے دے فیصلے تے فیصلے نو مان لواں گے تے میرے نبی نو اللہ نے جوانی چیٹی بصیرت عطا کیتی ہے آقا علیہ السلام نے انج کر کے حجر اسود نو اٹھایا ایک کپڑے دے اوپر رکھیا تے آقا فرماندے نے بھی سارے قبیلیاں دے سردار اگے آ جاؤ ایک پاسیوں تسی پکڑ لو ایک پاسیوں تسی پکڑ لو انج کر کے اس چادر نو سارے قبیلے دے سرداراں نو پھڑایا خود حجر اسود نو پکڑیا تے لے کے بیت اللہ دے قریب چلے گئے انج کر کے جدوں قریب گئے فرمایا ہن جے تسی اجازت دیو تے ایتھے چن میں دینا وا او نہ کیا سونیو تواڈے تو چنگا ہے ہی کوئی نہیں تسی لگا دیو میرے پیغمبر نے حجر اسود نو اٹھایا واہ حجر اسود تو کیسا عظیم پتھر ہے میرے پیغمبر تینو چک دے بھی رہنے میرے پیغمبر تینو چم دے بھی رہنے میرے پیغمبر نے چکے حجر اسود نو اور انج کر کے بیت اللہ دے کونے دے اندر نصب کر دیتا ہے تے مکے والے کہن لگے ایڈا سونا جوان ہے ایڈی بصیرت والا جوان ہے اس تو اچھا فیصلہ ہو ہی نہیں سی سکدا ایڈا نبی پاک نے سونا انصاف والا فیصلہ چادر دے پلو سائڈ تے کیتے فرمایا آجو سارے ہی پھڑ کسے قبیلے دا روڑا ہی نہ رہ جائے ایسی جوانی عقل والی دنائی والی جوانی اللہ نے عطا کیتی ہے اللہ فرماتے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ نبی پاک علیہ السلام دی پاکیزہ جوانی حضور معلم بن کے آئے اللہ نے کتاب بھی دیتی ہے اللہ نے میرے نبی نو حکمت بصیرت بھی عطا کیتی ہے اے جوانی ہے تسی بھی اپنیاں جوانیاں دنائی نال گزارو عقل مندی نال گزارو شعور نال گزارو حکمت نال گزارو جوانی ساڈی اندر سب تو بڑا نقص پتہ کیے سانو حکمت بصیرت نہیں اسی عقل تو حکمت تو کام ہی نہیں لیندے بس غصے اندر نکی نکی گل تے آئے پر کدی ماں دے گل کدی پیو دے گل کدی بھرا دے گل تے بندے ساڈے کہندے نے جوانی دی عمر ہی انج دی ہوندی حضور نو بھی اللہ نے جوانی دتی سی سارے تلواراں کڈی پھردے سن تے نبی پاک بھی تلوار کڈ لیندے بھی تہاڈی ایسی ٹیسی تسی کون ہوندے ہو چودھری تے اسی ہاں مگر نہیں حکمت دے نال دنائی دے نال عقل مندی دے نال کم کیتے میرے پیغمبر نے نبی پاک علیہ السلام نو اللہ نے ایسی بصیرت عطا کیتی ہے پھر او وقت آیا کہ نبی پاک علیہ السلام 25 سال دے کڑیل جوان ہو گئے اللہ اکبر نبی پاک کچھ جناب تجارتی قافلیاں نال جاندے سن اللہ رحمتاں کردا سی تے مکے دی ایک سردار بی بی ہے جیتا نام ہے سیدہ طیبہ طاہرہ زاکیہ محدثہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر دی پہلی زوجہ محترمہ تے ام المومنین امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا مکے دی سردار بی بی ہے آپ نے تجارت واسطے بڑے قافلے بھیجنے سیرت نگارہ نے لکھی آئے مکے والے ساری تاجر پیشہ سن تے مکے والیاں دی تجارت دے قافلے جنہیں ہوندے سن نا انہیں کلے سیدہ خدیجہ دے قافلے ہوندے سن رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے آپ نو اتنا محال عطا کیتا سی کہ آپ دے جناب جڑے خیمے نصب کیتے جاندے انہاں دیاں رسیاں جڑیاں کلّاں نال بنیاں جاندیاں سن او کل بھی سونے دے ہویا کردے سن انہاں اللہ نے نوازیا سی آپ نو مکہ دی خوبصورت ترین عورتاں وچ شمار آپ دا اور مکے دیاں مالدار ترین عورتیں شمار آپ دا آپ نو لوگ سیدہ کیا کردے سن یعنی سردار بی بی کیا کردے سن سردار کرانے تعلق سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دسیا گیا کہ سیدنا
سیدنا جناب عبداللہ دلخت جگر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بڑے تنہا انسان نے اور بڑے صادق الامین نے بڑا سونا طریقہ تجارت کرندہ دا تے سیدہ امی خدیجہ رضی اللہ تنو کسے ایماندار بندے امانتدار بندے دی ضرورت سی تجارت واسطے چونکہ عورت ذاتے تے ہے بھی بیوائے اللہ اکبر چاندیاں سن کوئی انجدہ ایماندار بندہ ملے جڑا میرے تجارتی قافلے لے کے جائے آپ نے نبی پاک دی شہرت سنی آپ تے چچا نو پیغام گلایا تے چاچا جی کہن لگے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم ادھر بڑی سنی کوفر آئیے سیدہ خدیجہ دا مال تجارت لے کے جانا ہے تے سیدہ خدیجہ رضی اللہ تنے پیغام گلایا سی اگر اللہ دے نبی میرا مال تجارت لے کے جان گے نفع ہوئے نقصان ہوئے میری قسمت ہے میں جنی اجرت باقی لوگانو دینیاں تاجرانو او دے تو ڈبل اجرت دیاں گی سنے نبی نو میں جناب تعریفاں بڑیاں سنیاں نبی پاک تیار ہو گئے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام میسرہ بھی نالے سیدہ خدیجہ نے فرمایا میسرہ تو نبی پاک دے نال جانا ہے دیکھ بال کرنی ہے تے ذرا توجہ بھی کرنی ہے کنج دے انسان نے کی کیفیتیں انہاں دی سیرت دی میسرہ نال چلے گئے اللہ دے نبی تجارت دا قافلہ لے کے لیڈر بن کے پہلی دفعہ جا رہے نے اللہ اکبر سیپا سلار بن کے پہلی دفعہ جا رہے نے اللہ اکبر کئی روایات نے نبی پاک چلتے نے اللہ دی رحمت دے فرشتے آپ تے بدلان دا سایہ کر دے جاندے نے نبی پاک علیہ السلام جا رہے نے رستے اندر کئی واقعات پیش ہے گل لمبی ہو جائے گی میرے پیغمبر ایڈی امانت داری نال ایڈی دیانت داری نال ایڈی جناب محبت نال ایڈی حقانیت دے نال تجارت نو جناب اس فریدے نو سر انجام دیتا جنہوں واپس لوٹے نا حضرات محترم قافلے پہلے جنی تجارت کر کے آندے سن جنہ نفع لے کے آندے سن اس سال نفع دورہ ہو گیا ہے دورہ کیوں وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ جتھے سونے نبی دے پیر لگ جاندے نے اللہ خیراں کر دیندے نے حضور جو ناڑ گئے ڈبل منافع لے کے آئے تے جدوں نبی پاک واپس آئے نا سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ اپنے مقام دی چھت تو ویکھیا نبی پاک علیہ السلام نو آپ تے بدلیاں دے سائے ہوندے پہنے اللہ اکبر جدوں قریب آئے فرمایا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا غلام میسرہ کی تھے فرمایا پیچھے درہ قافلے دنال فرمایا درہ انہوں نے لے کے آؤ نا سیرت نگارہ نے لکھی آئے سیدہ امی خدیجہ ویکھنا چاندیاں نے اے جڑیاں بدلیاں سایہ کر رہیاں سن اے نال نبی پاک دے واپس لوٹ دیاں نے کہ نہیں لوٹ دیاں اللہ دے نبی پیچھے لوٹے نا بدلیاں بھی واپس مڑ گئیاں آپ دے نال تے سیدہ خدیجہ رضی اللہ تندے کار دل دی اندر نبی پاک دی محبت کار کر گئی ہے اللہ تعالیٰ نے حضور نو خوبصورت بھی اتنا بنایا اور خوبصیرت بھی اتنا بنایا میسرہ نے آکے جدوں دسیا سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا میسرہ دسنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیسے جوان نے فرمایا میں تینج دی مثال ہی نہیں ہو تکی خدیجہ ایڈا پاک سیرت نوجوان ہے ایڈا بصیرت تے عقل تے دنائی والا نوجوان ہے جیڑا فیصلہ کردہ ایڈا سونا کردہ کہ پیچھے کوئی جناب گنجائش ہی نہیں رہ جاندی ایڈا سونا جوان ہے عقل والا کسے نال انہاں نے کوئی توکھا فراڈ نہیں کیتا امانت داری نال ایمانداری نال کام کیتا ہے تے پھر امانت دار بھی ایڈا ہے کہ جتھے جاندہ سی لوگ ویک کئی کئی دے سن اے تے سونا شکلوں ہی امانت دار لگتا ہے ایڈا امانت دار ہے تے سیدہ خدیجہ رضی اللہ تندے دل اندر محبت کر گئی مکے دا ہر چودری چاندہ ہے کہ خدیجہ نال میرا نکاح ہو جائے میں اپنے نکاح اندر لے آما سردار بی بی اور خوبصورت بھی بڑی ہے مگر نبی پاک علیہ السلام نو جدوں ویکھیا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے تے آپ نے پیغام اپنی سہیلی دی ہتھ کلایا جاؤ نا تے نبی پاک علیہ السلام نو پیغام دیو سارا مکہ چاہتا ہے خدیجہ ساڈے نال نکاح کر لوے تے خدیجہ چاندی ہے سونا نبی میرے نال نکاح کر لوے جدوں مکے والے نو پتہ لگیا نا سارے حیران ہی ہو گئے ایڈی سردار عورت نبی پاک علیہ السلام دی مالی کیفیت ذرا کمزور سی
والدین نہیں سن سر تے حضور ذرا مالی طور تے کمزور مگر اللہ نے جو آپ نو سونی سیرت تے کردار دا حسن دیتا سی نا او دا ثانی کوئی نہیں سی مکے اللہ اکبر تے پھر نبی پاک علیہ السلام دا نکاح ہویا ساڑھے جوان ماشاءاللہ 35 سال دے ہو گئے شادی کیوں نہیں کر دے بابا جی منڈے دا بیاہ کیوں نہیں کر دے اگر منڈا ذرا پیران تے کھلو لوے ایک باری پیران تے پتہ نہیں تسی کینج دا کھلوانا ہے اچھا میں ویکھیا ویسے 1.5 سال دا بچہ بھی پیران تے ہی کھلوندا جے پھر اینو ہی بیاہ دئیے یہ عجیب ہی ساڈا قانون اور دستور ہے جی منڈا ذرا جویں دا تسی پیران تے کھلوانا ہے نا انہیں قبر وچ جا کے کھلونا جویں دا تسی کھلانا چاہندے مہربانی کرو اپنی اولاداں نو وقت نال ویایا کرو وگرنہ تسی جنی دیر تک انہاں دے نکاح نہیں کرنے نہ جنیاں برائیاں کرنیاں نے تہاڈے سر پے جانیاں 30 سال دیاں 35 سال دیاں بیٹیاں ہو گئیاں ویاہیاں ہی نہیں 40 سال دے پتر ہو گئے وے نوکری نہیں لگا اجے جی فلانا کام نہیں ہویا فلان ڈپلومہ اندہ رہ گیا ہوندے رہن گے ڈپلومے عزت بچاؤ انہاں دی آخرت بچاؤ جو رزق اللہ نے انہاں دے مقدر وچ لکھیا انہاں نو مل جائے گا اپنی اولاداں نو بدکاریاں اور فحاشیاں تے نہ لاؤ 40 سال دے نہیں بیاندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم والدین بھی سرتے نہیں نبی پاک علیہ السلام جوانی چڑے نے تے نکاح دیو فرہا پی آگی اللہ دی رحمت دے نال تسی بھی اس قابل بن جو کئی فون کر دینے جی منڈا 30 سالان دا ہو گیا رشتہ ہی نہیں پہ لبدا یہ مقدران دیاں گلاں میں ہوندیاں نے تے ماشاءاللہ سانو اس قابل بھی بننا چاہیے ہے بھی لوگ رشتہ دین سانو وہ اگلے کے اندر رشتہ دے کی کرنا سی بھوکی مارنی ماشاءاللہ حضرت اور اثر ویرے اٹھتے نے ستے انہوں کی نے رشتہ دینا پھر مکے آلیاں نو پتہ لگ گیا سی کہ اللہ دے نبی محنتی نے حضور امانت دار نے میرے پیغمبر صادق الامین نے سیدہ خدیجہ رضی اللہ عنہ نے اللہ اکبر نبی پاک وال پیغام نکاح گلایا میں کئی نامی خدیجہ دی اللہ نے پاگی چمکا دیتے سونے نبی دی عقد اندر آ گئیاں اے اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی زوجاغ مصطفیٰ کی حسنین کی غنانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی اماں خدیجہ کی میں کیا خوب زندگی ہے سرتاج خود نبی ہے نور الہدا کے گھر میں جو وجہ روشنی ہے جو وجہ روشنی ہے دیکھی ہے جس نے رب کے محبوب کی جوانی دیکھی ہے جس نے رب کے محبوب کی جوانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی میرے نبی کے گھر کا شنگار بن گئی ہے غمخوار کے لیے بھی غمخوار بن گئی ہے غم بانٹتی ہے اس کے وہ جو دین کا ہے بانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی میرے نبی کے لب کی مسکان بن گئی ہے تسکین مصطفیٰ کا سامان بن گئی ہے شرم و حیا کی ملکہ ملک وفا کی رانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خانی زینب رقیہ کلثوم کی بھی ماں ہے زہرا
سے لے کے ہر ایک مخدوم کی بھی ماں ہے، زہرا سے لے کے ہر ایک مخدوم کی بھی ماں ہے، جگ میں ہے جتنے سید اس ماں کی ہے نشانی، اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی۔ اللہ اکبر۔ حضرت محترم نبی پاک علیہ السلام دی جوانی سونی، نکاح ہو گیا سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال۔ جناب ابو طالب نے نکاح دا خطبہ اس دور دے مطابق جویں دتا جاندا سی، نکاح ہو گیا تے نبی پاک علیہ السلام اگلے دن ذرا پریشان بیٹھے نے۔ سیدہ امی خدیجہ فرمان لگا، میری ماں بہن ذرا سنی محبت دے نال گل۔ ماں جی کہندیاں سنیو کا دلی اداس تے پریشان جے، کیا میرے نال نکاح کر کے راضی نہیں جے؟ فرمایا خدیجہ میں بڑا راضی ہاں تیرے نال نکاح کر کے، سوچدا اس گل نو پیا واں کہ تو دولتاں والی ہے تے میرے کول دولتاں کوئی نہیں۔ خدیجہ دولتاں والیاں نو دولتاں تے مان بڑا ہوندا ہے تے مینوں تے دولت نال پیار ہی کوئی نہیں۔ تے ماں خدیجہ فرماندیاں نے سنیو اج یہ گل کیتی ہے دوبارہ کہن دی لوڑ ہی کوئی نہیں۔ جدوں خدیجہ آپ تواڈی ہو گئی دولتاں کوئی پیچھے تے نہیں رہ گئیاں، سونےو اج تو بعد خدیجہ بھی تواڈی ہے، ساریاں دولتاں بھی تواڈیاں نے تے ساڈیاں بیبیاں اے میں لے کے آئیاں، اے میرے ابے نے لے کے دیتا سی، اے میری ماں نے لے کے دیتا ہے، تو چودھری بن کے وکھانا ہے تے تہاڈی ماں نے لے ہی دیتا تے ہن سر خاوند دا سر پاڑ دیو۔ پھر ایک ہی طریقہ کار ہے اپنے خامن تے احسان جتلانا تے خامن نو تانے مارنا تے گلاں سنانا اپنے خامن نو۔ سیدہ امی خدیجہ رضی اللہ تعالی نے ساری دولت حضور دے قدماں تے ڈھیر کر دیتی۔ سنیو جتھے چاہو خرچ کرو، خدیجہ تانوں ایک لفظ بھی کدی نہیں بولے گی۔ بیوی اینوں کیا جاندا ہے؟ او سردار عورت مکے دی، ہر چودھری جنہیں نے نکاح کرنا چاہتا سی حضور دے نکاح اندر پتے کھا کے بھی گزارا کر دی۔ ساڈیاں سانو تاڈے گھروں لبئی۔ نبی پاک علیہ السلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی جوانی پاکیزہ آخری بات تے میرا سلام ہے۔ میرے پیغمبر 40 سال دی عمر نو پہنچ گئے، اللہ نے اولاد بھی دیتی ہے تے میرے نبی دا گھر والے نال کڈا سونا سلوک ہے۔ حضرات محترم سیانے بندے کہندے نے کسے بندے دے کردار دا پتہ لینا ہے او دی بیوی نو پوچھ لو جا کے، او دی بیوی نو جدے نال رہندا ہے پتہ لگے گا، دسے گی تانوں کی یہ کارنامے نے۔ نبی پاک علیہ السلام دی سیرت اور جوانی کڈی سونی ہے، اللہ اکبر۔ میرے پیغمبر تے جدوں پہلی وحی دا نزول ہویا ہے نا تے اللہ دے نبی گھبرا گئے، پریشان ہو کے گھر آئے تے آقا فرماندے نے سیدہ خدیجہ نو زملونی دسیرونی، خدیجہ میرے تے کوئی جناب کمبل اوڑھ دے، میری طبیعت بڑی نڈال ہے۔ سارا واقعہ بیان کیتا غار حرا دا، فرمایا میں نال اے معاملہ پیش آیا ہے۔ اللہ اکبر۔ تے سیدہ خدیجہ نے اگوں پتہ ہے کی آکھیا ہے، ساڈے ورگی بی بی نہیں سی ساڈے معاشرے دی، اونے کہنا سی تسی اوتھے جاندے ہی کی لین جے، کادی تانوں مسئلہ بنیا ہے؟ نہیں۔ سیدہ خدیجہ فرماندی ہیں سونے ہو کیوں پریشان ہو؟ کلا واللہ ما یخزیک اللہ عبادا، فرمایا سونے ہو اللہ دی قسم ہے اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا، کدی اللہ تعالیٰ تانوں شرمندہ نہیں ہون دے گا۔ کیوں؟ انکا لتصل الرحم، تسی تے ہمیشہ رحم کیتا ہے، صلہ رحمی کیتی ہے، وتقیب المعدوم، تسی تے ہمیشہ غریباں دا بوجھ اٹھایا ہے، وتحمل الکلا، تسی تے ہمیشہ ضرورت منداں دے کم آئے جے، غریباں مسکیناں دے بوجھ اٹھان والے جے، تسی کماندے ہی دوسریاں واسطے جے، اللہ اکبر۔ وتقری الضیف، اور تسی ہمیشہ مہمان نوازیاں کیتیاں، وتعینوا علی نوائی بالحق، فرمایا سونے ہو تسی ہمیشہ حق دا ساتھ دیتا ہے، سچ دے نال کھڑے ہوئے ہو، تے جیدی اندر صفتاں پائیاں جان انہوں اللہ کدی رسوا نہیں ہون دے گا، کدی پریشان نہیں ہون دے گا۔ اللہ اکبر ہے جنیاں صفتاں امی خدیجہ نے آپ بیان کیتیاں نے، فیصلہ بادی ہو اے نبوت تو پہلے آپ پائیاں جاندیاں نے، پہلی وحی دا موقع ہے تے سیدہ امی خدیجہ نے صفتاں بیان کر دیتیاں نے۔ پتہ لگا بندے نوجوان کہندے نے میری بڈھی میرے واسطے کدی کوئی شکر دا جملہ نہیں بولیا،
اس جملے واسطے پاجی اپنا چنگا ہونا بھی ضروری ہے کہ انہوں نہیں بولنے نے بس انہوں بھی چاہیے بولے شکر دے جملے پر اسی بھی کوئی تھوڑے سیٹ ہو جائیے نا جب بندہ چنگا ہوئے بیوی بچیاں دا خیال رکھے پھر بیویاں نہ شکری نہیں کر دیاں پھر کہیں دینے کلا واللہ ما یخزیک اللہ ابدا سونے ہو تسی کا دلی پریشان ہو تو آٹے اندر تے اے اداواں پائیاں جاندیاں نے میرے پیغمبر دی جوانی اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک علیہ السلام نو اللہ نے کیسی پاکیزہ اور مبارک جوانی عطا کی دیئے اللہ اکبر اللہ فرما دینے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ میرے پیغمبر دیاں آداماں سونی سونی تیری ہر ادا سونیا فالکوالے کہے مرحبا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا عقل و شکلوں سناتے زبانوں سنا میں تے آقا او سارے جہانوں سنا جس دا بچپن سنا تے جوانی سونی اللہ سونا کہے والضحیٰ سونیا سونی سونی تیری ہر ادا سونیا جو تو کرداریوں سبغ قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ کتنا پایا اچا مرتبہ سونیا سونی سونی تیری ہر ادا سونیا ایسی پیاری جوانی ہے دوروں چل کے جو تیرے قریب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے جسم چھنی ہوئے چمڑیاں لتھ گئیاں من سزا مالیاں بن خطا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا نبی پاک علیہ السلام دی مبارک اور پاکیزہ جوانی آؤ جوانوں اسی بھی انج دی جوانی بنائیے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین